طیباتلا کربل توڑی سید سفر کی دل طیباتلا کربل توڑی سید سفر کی دل روزے دی چھاں کو چھوڑ کے روزے دی چھاں کو چھوڑ کے بند سار گھر کی دل طیباتلا صدقہ ٹلے دے کل بلہی ویرن اجازت دے میں کو صدقہ ٹلے صدقہ ٹلے تے کل بلئی ویرن اجازت دے میں کو دو پھل جڑے ہیں باغ وچ دو پھل جڑے ہیں باغ وچ زینب نظر کی طیباتلا 28 رجب نو میرے پاک مولا حسین ابن علی پاک نے جناب قمر بنی ہاشم ابو الفضل العباس علمبردار نو حکم فرمایا عباس تیاری کرو، فرمایا اکبر مدینہ چھوڑن دی تیاری کرو، پاک ثانی زہرا دکھ درد دی عادل دی بیوال سیدہ طیبہ طاہرہ زینب عالیہ پاک سلام اللہ علیہا اپنی ہمشیرہ پاک نو پاک حسین نے فرمایا بھین زینب اپنی چوڑیاں تے محمد نو تیار کرو، پاک حسن دے شہزادے بنر قاسم پاک نو فرمایا تیاری کرو، قبلہ 28 رجب نو نبی دیال دا قافلہ تیار ہویا ہے مدینہ پہ چھوڑ دینے آخری سلام کرن دے لئی پاک مولا حسین اپنی اماں جان دے مزار تے آئے، عرض کر دینے اماں حسین دا آخری سلام ہے، پاک حسن دے مزار تے آئے، آخری سلام کیتا ہے نانے دے مزار تے آئے، عرض کیتی ہے نانا توڑی گود وچ کھیڑن والا، نانا توڑی مبارک زبان چوسن والا، پاک نانا توڑے موڈھیاں دا سوار، توڑے اسلام تے دین تے قرآن دی بقا دے لئی آج شہر مدینہ چھوڑ کے جا رہے آئے، قبلہ جدو پاک حسین دا قافلہ روانہ ہو جائے، علماء لکھ دینے کہ بیبیاں
خواتین آیاں ثانی زہرا دے قدماں دے وچ آ کے چادراں رکھیاں عرض کردیاں نے پاک علی دی شہزادی سونے نانے دا شہر مدینہ نہ چھوڑو لوگاں پاک حسین نو فرمایا حسین تیرا اکبر اتنا سونا ہے تیرا اکبر اتنا پیارا ہے جدو اکبر نو ویکھ دیاں رسول اللہ دی یاد تازہ ہوندی ہے حسین اکبر لے کے نہ جا جناب محمد بن حنفیہ آئے آندے نے ویر حسین نہ جا جابر بن عبداللہ انصاری آئے ابو سعید خدری آئے حسین فرمایا اسلام نو بچانا ہے قرآن نو بچانا ہے نانے دے دین نو بچانا ہے پاک مولا حسین اپنے قافلے نو لے کے پاک مستورات تطہیر دی چادر وچ پلن والیاں قبلہ مکے آئے مکے تو روانہ ہوئے نبی دی آل دا قافلہ آیا ہے جناب محرم دی 2 تاریخ ایجاتن لائی نبی دی آل دا قافلہ کرب و بلا دی سرزمین تے جدو سواریاں رکیاں لجپال حسین پوچھیا اس تھاں تے رکیاں اس جگہ دا نام کیا ہے کسے آکھیا ایدہ نام عرض نینوائے کسے آکھیا عرض ماری آئے کسے آکھیا کرب و بلائے پاک مولا حسین فرمایا میں نو پاک باب علی دی گل یاد آئیے جدو اسا صفین تو واپس آ رہے ساں باب علی فرمایا ای پتر حسین اے ہوئی تھاں ہوئے گی اے ہوئی مقام ہوئے گا اے ہوئی جگہ ہوئے گی اتھے کجاوے ہونگے اتھے سواریاں ہونگیاں اتھے توڑے خیمے ہونگے جدو پاک مولا حسین نے کرب و بلا دی دھرتی تے قبلہ محرم دی 2 تاریخ نو خیام لائے عاشقاں دے زبان حال دنال کرب و بلا حسین دنال خطاب کر کے آندی ہے حسین میں کرڑی تے کراڑی زمینہ حسین میں تپدی ریت صحرا تے جنگل بیابانا حسین ڈیرے نلا تیرے نال 6 مہینے دالی اصغر تیرے نال مستورات نے حسین ڈیرے نلا پاک مولا حسین نے زبان حال دنال جواب دیتا آپ نے فرمایا او کربلا دی دھرتی سن شبیر جگ دے پیر کو سونے حسن دے ویر کو ہی صاحب توقیر کو اے کربلا آون تلے شبیر جگ شبیر دے نوکر سجا ہاتھ کھڑا کرو شبیر جگ دے پیر کو سونے حسن دے ویر کو ہی صاحب توقیر کو اے کربلا آون تلے کرنات کو آباد ہے نانے دوادا شاد ہے ایک ڈیٹھی سے آباد ہے پھیرا مگر پاون تڑے او ہو رغل اے کربلا میں فاطمہ دالال او ہو رہن اے کربلا میں فاطمہ دالال ہاں اے گال دل دے نال سن سید ودا لجپال ہاں قبلہ آل نبی دے خیام لگ گئے گزر دے گئے دل صد دا دل آیا ہے ابن زیاد دا خط آیا ہے حسین دا پانی بل کر لے ہو فرات سپاہی کھڑے ہو گئے صد دا دل گزری آئے نبی دی آل جناب صبر دنال دل گزارے آئے
8 دا دن گزریا ہے صبر دے نال دن گزاریا ہے 9 محرم دا دن گزریا ہے خیمیاں وچ چھوٹے بھی قرآن پڑھ رہے ہیں وڈے بھی قرآن پڑھ رہے ہیں پاک مستورات بھی قرآن دی تلاوت پیاں کر دیاں قبلہ جدو 10 محرم دی سویر آئی ہے میرے مولا حسین آخری گل کرنا اجازت جدو 10 محرم دی صبح اشراق دا ویلا گزرے آئے چاش دا وقت گزرے آئے عمر ابن سعد آدھا شمر نو شمر ایک باری جا حسین دنال گل کر کے ہو سکتا ہے حسین کسے گلچ آ جائے شمر کمینہ آیا ہے آواز لاندہ ہے عباس گل سن پاک وفاواں والا عباس باہر آیا ہے شمر آندہ ہے عباس رشتے وچ تیرا ماما لگنا عباس تیری میری رشتہ داری ہے جس حسین دے نال تو کھڑا ہے اس حسین دے کول نہ پانی ہے نہ جناب بادشاہ تے نہ وزارتاں نے نہ جناب کوئی ہور دنیاوی سازو سامان ہے جس وقت شمر کمینہ بولے آئے پاک قمر بنی ہاشم عباس علم بردار اللہ ویر دے وے تے سونے عباس ورگے دے وے اللہ پتر دے وے تے پاک علی اکبر ورگے دے وے قبلہ جڑے ویلے شمر کمینہ بولے آئے عباس جواب دے کے فرما دے لے اوے کمینے زبان بند کر تو کہنا ہے کہ ادھر آجا ادھر ٹھنڈا پانی ہے تیرے کول فرات دا عارضی پانی ہے جس سردار دا جھنڈا میں چاہیا ہے اے جنت دا بھی سردار ہے اے حوض کوثر دا بھی سردار گل مک گئی آؤ گل کر لیا اللہ دی عزت و کبریائی دی قسم قرآن اسامی پڑھنے قرآن بھی پڑھ دینے حفاظ بھی پڑھ دینے ممبر تے قرآن پڑھنا بڑا سوکھا رات دے اس ٹائم ٹھنڈی ہوا وچ ساؤنڈ تے قرآن پڑھنا بڑا سوکھا مسلح تے قرآن ایئر کنڈیشن ماحول وچ پڑھنا بڑا سوکھا میں نو دستے سی اجدہ قاری قرآن لیا جندہ سر تن تو جدا ہوئے قرآن دیا تلاوت پھر جاری ہوئے جدو مولا حسین دا سر انور نو کے سینان دیا قبلہ فریدی صاحب جڑے ویلے دمشق دے بلار وچوں پاک مولا حسین دا سر انور ظالم جا کے ٹرے آئے قرآن دا قاری آیا کریمہ پڑھ دائے اِنَّ أَصْحَابَ الْكَهْفِ وَالرَّقِيمِ كَانُوا مِنْ آيَاتِنَا عَجَبًا جس وقت قرآن دے قاری نے آیت پڑھیے نوک سنان تے مولا حسین ابن علی دا سر ہلیے زبان ہلیے حسین دے کٹے ہوئے سر نے قرآن دی تلاوت کی تھی او قرآن دا قاری اے منظر ویک کے اے ہو کو جو زبان حال دے نال کہندہ ہے تو کتھو دا غصدہ قاری ہے تے دس کہیں قرآن پڑھائی کوئی قاری نہیں پڑھ سکتا جی میں تین قرآن سنائی یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلائی رب جانے کیڑی مجبوری ہے ان ظالم سانگ چڑھائی کٹے ہوئے سر وچوں زبان حال دنال جواب آیا ہے اکبر دا
میں بابا ہاں تے غازی میرا ویر ایک دین دی خاطر چھوڑ دیتی اسنانے دی جاگیر جڑا نیزے تے قرآن پڑھو اے کھیر دیو تاثیر لوگ تمہیں کو حسین حد میرا نام تپیر شبیر لوگ تمہیں کو حسین حد میرا نام تپیر شبیر آخری گل قبلہ جڑے ویلے مدینے و ساداب دا قافلہ پہنچے آئے سیدہ طیبہ طاہرہ زینب عالیہ پاک سلام اللہ علیہا نانے جان دے مدار تے پہنچیاں اما فضا آندھیے علی دی بیٹی نے ایسا قرآن پڑھے آئے ایسا قرآن پڑھے آئے کہ سنن والیاں دے کلیجے کم گئے سنن والیاں دیاں جناب دھاڑا رو رو کے جناب چیخو پکاری مدینے دے اندر جڑے ویلے اہل بیت سادات دا پنجتن دا قافلہ سونے نبی دے مزار پر انوار تے آیا ہے تے سیدہ پاک نانا جان دے مزار تے زبان حال دے نال ایہو کو جان دیاں کھڑیاں آ دیکھ میرا نانا میں سفر نبھائیاں سجاد گواہ آ دیکھ میرا نانا میں سفر نبھائیاں سجاد گواہ کنبا میں کوہا سارا اسلام بچائیاں سجاد گواہ عالیہ پاکاں دیاں نے نانا ظلمت دے بدل چڑھ پے برسات گلابی ہے اشراف دیا دھیوں دربار شرابی ہے کئی گھنٹے میرا نانا میں خطبہ سنا آئیاں سجاد گواہ آخر دے اندر ساریاں نے مولا حسین دی بارگاہ عالیہ دے اندر سجا ہاتھ کھڑا کر کے سلام عقیدت پیش کر کے آکھنا ہے جس نے حق کر بلا میں ادا کر دیا جس نے نانا کا وعدہ وفا کر دیا اس حسین بنے حیدر پہلا سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین کلمے دے وارثانو ساڈا سارے آکھو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے کربل دی ریت اتے جیڑیاں نے ہویاں انہاں تلاوتاں ساڈا سلام ہووے غازی نو ویکھے آتے نہر فرات بولی غازی نو ویکھے آتے نہر فرات بولی تین دن دے پیاسیاں نو میرا سلام ہووے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.